اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مسلمین، آج دا سارا جڑا موضوع ہے وہ یہ ہے، اور معاشرے دے دیو سو اگر اللہ کہیں کو بیٹی عطا چا فرماوے، پہلی یا دوسری یا تیسری، گھارج بیٹیاں زیادہ ہومن تا لوگ قرآن کو اتنا دور ان محمد و آل محمد علیہ السلام دے ارشادات کو اتنا زیادہ دور ہن کہ پورے گھر تے انج پتہ لگ دے جو عذاب خدا نازل ہو گئے، جکے شجدر پریشان اور ایک بائی دی طرف حسرت اور یاز دی نگاہ نہ لے دن، پریشان ہو گئے دن جو اللہ نے بئی سکو بیٹی عطا کر رہی ہے۔ لیکن کاش کہ اساں لوگ جنہ کو راہبر آقا تے مولا منے دے ہیں، اساں انہاں دے ارشادات اور فرامین پڑھ گندے نہ میرے دوستو، ان مالک دی مرضی کہ وہ بیٹے عطا فرماوے، اس مالک دی مرضی وہ بیٹیاں عطا فرماوے، ساکو ہر حال کے حکم ہے کہ اساں اس رب دا شکر کریں دے رہے ونیو، تاکہ او ساری دنیا آسان فرماوے، آخرت آسان فرماوے۔ اس واسطے امام جعفر صادق علیہ السلام ارشاد فرمینن کہ اللہ تے کو یہ بیٹیاں عطا فرمیں دے، یہ بیٹیاں تساں والدین واسطے نیکیاں، اللہ اکبر، جلے اللہ تو کو بیٹے عطا فرمیں دے یہ والدین واسطے نعمت ہیں۔ مولا نے کتنا خوبصورت انداز نہ سمجھائے، فرمانے آئے عبد خدا، آئے حضرت انسان، یہ بیٹیاں اللہ نے تیرے واسطے نیکیاں قرار لیتیاں، معاشر دے دی انہاں نیکیاں دا تے کو آجر اور ثواب اللہ عطا فرمیسی، اور بیٹیاں دی آرزو رکھن اللہ، یہ بیٹے اللہ نے تیرے واسطے نعمت قرار لیتن، معاشر دے روز قیامت اللہ اس نعمت دے بارے تیرے تے سوال کرے شی۔ او برادران ایمانی، انہاں مولا دے دسائے ہوئے تھوڑے جائے بیان تے غور کروں تا انشاءاللہ ساڑیاں مشکلات نہ راسن بلکہ خوشیاں دے بھی تبدیل ہوئے سن۔ والحمدللہ رب العالمین۔